مڈوں ساڈا عقیدہ اے وے پہلے نمبر دا کہ اللہ وحدہ لا شریک ہے، او دی ذات اندر پلس او دی کچھ خاص صفات اندر کوئی بھی غیر خدا شریک نہیں۔ لیکن کچھ اللہ دیاں صفتاں ایسی نے جنہ دے وچ غیر خدا بھی شریک ہوندا ہے خدا دے نال۔ ایک درود پاک ایک ایسی عبادت ہے جڑا خود بھی رب بھیجدا ہے تو اودے فرشتے بھی بھیجدے نے تے ایمان والیاں نوں بھی حکم دتا سبحان اللہ کہ تسی بھی بھیجو، لہذا درود بھیجنا یہ خدا دا بھی پھر ہے سبحان اللہ۔ انہوں بھیجن دی کنڈیشن کیفیت طریقہ کمیت کی ہے وہ اے وے کہ وہ اللہ اپنے محبوب دے رحمتہ نازل فرماتا ہے۔ درود بھیجن دا پڑھن دا مطلب ہے یہ، اور دے فرشتے امت محمدیہ واسطے استغفار کردے نے، چرند پرند امت محمدیہ واسطے استغفار کردے نے۔ اسی پتہ کی آخنے ہیں غلام، اسی غلامی عرض کرنے مولا اپنی شان دے لائے، مولا اپنی شان دے لائے اپنے محبوب دی رحمتہ بھیج، اسی نامی آخیر اپنے دعوے ٹوری رکھے آنے رب ساڈیاں آرزواں دا محتاج نہیں، رب ساڈیاں دعواں دا تے آرڈراں دا محتاج نہیں، بلکہ رب وحدہ لا شریک ہے، ایڈیاں اونچیاں شاناں ہے اور اسی پاویں آکھیے تے پاویں نہ آکھیے وہ تے بھیجی جا رہے ہیں خدا اپنے محبوب۔ آؤ جی اے ایک صفت ایسی ہے جہدے وچ اسی اللہ دے شریک تے اللہ ساڈا شریک، اسی فرشتیاں دے شریک فرشتے ساڈے شریک، فرشتے اللہ دے شریک تے اللہ فرشتیاں دے نال شریک ہو جاتا ہے۔ اس تو بعد ساڈا عقیدہ ہے اگر فرشتیاں چلیے اللہ دے جننے بھی فرشتے نے سارے اللہ دے پیدا کیتے ہوئے نے نوری مخلوق نے اور وہ ہر وقت اللہ دی یاد دے اندر اور اللہ دے حکم دے اندر حاضر رہندے ہیں۔ کوئی بھی فرشتہ گناہگار نہیں، کوئی بھی فرشتہ گناہگار نہیں، لہذا فرشتے ہو گئے معصوم عن الخطا۔ میں دستا اگو آج انبیاء کرام علیہ السلام دیا ذات آ گئی، انبیاء کرام 1,24,000 یا 1,40,000 میں لفظ نالک لگا دینا کم و بیش۔ اللہ دے جننے بھی نبی حضرت آدم علیہ السلام کو لے کے حضرت عیسیٰ روح اللہ تک آئے نے سارے نبی شانہ آنے تے سارے معصوم عن الخطا۔ اگر انہاں دے کولوں کوئی لفظشاں واقع ہوئیاں تے یاد رکھنا او اللہ دی حکمت دے تحت واقع ہوئیاں، سارے نبی عظمتاں والے، مگر دے نال اہل سنت دا علم کیتا انہاں سارے اونچیاں دے وچوں سب تو اونچا نبی تے رسول مدینے دا تاجدار ہے۔ پھر آ جاندے نے ماپیاں دی باری، نبی دے والدین سابقہ جتنے بھی انبیاء گزرے نے دنیا تے جنے بھی لوگ آؤں گے انہاں سارے نالوں اعلیٰ تے افضل والدین ساڈے نبی پاک دے والدین۔ اگے آ جاندی ہے آل اولاد بیویاں سسرالی رشتہ، جدو بندے دی شادی ہو جائے بہن بھرا تے نبی دے آئی کوئی نہیں سکے کیونکہ نبی پاک ہی نہیں، نبی پاک اپنے والدین دی اکلوتی اولاد نے تے اللہ دے اکلوتے محبوب نے صلی اللہ علیہ وسلم۔ ہاں رضائی طور تے اما حلیمہ سعدیہ دا جڑا آپ نے دودھ نوش مہربانی فرمایا ہے وہ آپ دی رضائی بہن بھرا ضرور نے لیکن آپ دا حقیقی بہن بھرا دنیا تے موجود نہیں، اللہ نے پیدا ہی نہیں کیتا۔ اس واسطے نبی دی اے بھی شان آ گیا۔ اگوں آ گیا سسرالی رشتہ، سسرال دے وچوں ہن تے پھر صحابہ دا نام آئی گیا میں سسرال دے وچوں جتنے بھی نبی پاک دے سارے اہل ایمان وہ ساری شانہ آنے دے عظمت آنے اسی انہاں نو معصوم عن الخطا نہیں کہندے انہاں نو محفوظ عن الخطا ماننے اے جدو
ونڈ ہو جائے گی نا تے اللہ پاک ساڈیاں ساریاں لینا سدیاں کر دے گا، اسی بھی سدھے رہ جاؤں گے، اگے چل جائے۔ پھر جدوں بندے دی بیوی آ گئی پھر اللہ دیندا ہے اولاد۔ سب تو پہلی بیوی آپ دی حضرت ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا۔ انہاں دے وچوں نبی پاک دے 6 بچے پیدا ہوئے، جنہاں چوں 2 صاحبزادے جو کم سنی دے اندر فوت ہو گئے، دنیا تو پردہ کر گئے، اور 4 صاحبزادیاں ساڈے اہل سنت دے مطابق اے حضرت ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ پھر انہاں دا مقام اونچا، پھر انہاں دے وچوں حضرت سیدہ کائنات مخدومہ کائنات سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا وسلام اللہ علیہا۔ اسی نہ رضی اللہ تعالی عنہ دے خلاف نہ سلام اللہ علیہا دے خلاف۔ اے بھی ایک روڑا بن گیا جے کدھر سلام اللہ علیہا تو سانو دوجا سمجھ لا پیندے نے، جے رضی اللہ تعالی عنہ کہندے سانو دوجا سمجھ، سانو کسے دے کولوں محب اہل بیت یا محب نبی دی یا صحابہ دے غلامی دے سرٹیفکیٹ دی ضرورت نہیں، اس لیے اللہ حضرت مانی ہے انہوں نے نبی دی غلامی دا بھی الحمدللہ حق ادا کیتا ہے، انہوں نے صحابہ دی غلامی دا بھی حق ادا کیتا ہے، اہل بیت دی غلامی دا بھی حق ادا کیتا ہے۔ ہن ایتھے آن کے ہن فضائل اہل بیت میں شروع کروں، سبحان اللہ، جیڑی میں قرآن دی آیت پڑھی ہے من یقترف حسنۃ نزد لہ فیہا حسنا، کہ جڑا بندہ کوئی بھی نیکی دا کام کردا ہے اللہ تعالیٰ اس نیکی نو حسن دے اندر تبدیل مہربانی فرما دیندے نے، یا اس دی نیکی دے اندر اللہ حسن دا اضافہ مہربانی فرما دیندے نے۔ حضرت سید المفسرین آپ فرماتے ہیں اے جڑا حسنہ دا لفظ اللہ نے فرمایا اس تو مراد آل محمد۔ سرکار دی اے بھی حدیث ہے سن لو، فرمایا کہ ساڈا لوگ بہ کے ذکر کرتے ہوں، کوئی بندہ ساڈی اہل بیت وچوں چلا جائے لوگ چپ کر جانا اگر تو یاد رکھنا انہاں دے ایمان دے وچ شک کیتا جا سکتا ہے۔ لوگ جڑے ساڈی اہل بیت دے نال محبت کرن گے اللہ پاک او دے نال بھی محبت کرے گا، میں محمد بھی او دے نال محبت کروں گا۔ ہن اس اہل بیت تو کی مراد ہے اے بھی ایک بات سمجھ لو۔ قرآن پاک اور حدیث پاک دی اصل لغت دے مطابق اہل بیت دا لفظ بیوی تے بولیا جاتا ہے، کیونکہ حضور نے کہا اہل بیت دا لفظ بیوی تے بولیا جاتا ہے۔ ہن سیدہ خاتون جنت نبی پاک صاحب زادہ، ہن انہاں دے اہل بیت دا اسی کیوں لفظ بول رہے ہیں؟ اس واسطے کہ محبوب کائنات کو اللہ نے خود اختیارات عطا فرمائے نے، آپ جو چاہے حکم فرما دیں۔ آپ نے عرض کیتا یا رب العالمین اے میرا علی، اے میری بیٹی فاطمہ، اے میرا دوتا حسن، اے میرا نواسا حسین، اللہم ہؤلاء اہل بیتی، یا اللہ اے بھی میرے گھر والے نے، میریاں بیویاں بھی میریاں گھر والیاں نے، اور یہ جڑے میں نال 4 بلائے گا اے بھی میرے گھر والے نے، یا اللہ میں انہاں دے نال پیار کرنا، یا اللہ تو انہاں دے نال پیار کری، تے یا اللہ جے نال میری آل دے نال، میری آل دے کسے فرد دے نال، ساری آل دے نال جیڑا بھی میرا امتی پیار کرے گا او دے نال میں محمد پیار کراں گا، تے یا اللہ جن دے نال میں پیار کراں گا تو بھی اون دے نال محبت فرما لے، اللہ تو بھی اون دے نال محبت۔ ترے حدیثاں میں مفہوماً عرض کی، لیکن پہلے جڑی گل کری دی ہے نا اون دے تے دلائل پھر فضائل۔